اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا انفقوا من طیباتکم ما کسبتم ومما اخرجنا لکم من الارض ولا تیمموا الخبیث منہ تنفقون ولستم بآخذیہ الا ان تغمضوا فیہ وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ غَنِيٌّ حَمِيدٌ۔ ایک دفعہ بارگاہ رب العزت دے وچ حمد دا نذرانہ پیش کر کے آقا صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ دے ہدیہ درود و سلام پیش کرو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ سیدنا محمد سیدنا محمد وعلی سیدنا محمد وبارک وسلم سلام علیکہ یا رسول اللہ وعلی وصحبہ یا حبیب اللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین نعبد و ایاک نستعین صلی اللہ جناب تعالی المغضوب علیہم آمین کن لم یکن لهم آمین باللہ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی وصحبہ یا حبیب اللہ وعلی سیدنا محمد وبارک وسلم الصلاۃ والسلام علیکہ یا حبیب اللہ وعلی سیدنا محمد وبارک وسلم یا رسول اللہ وعلی صحبہ یا حبیب اللہ یا اللہ شیطان الرجیم بسم اللہ محمد رسول اللہ اللہ پاک نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا انفقوا من طیباتکم ما کسبتم۔ مالک کریم نے اس آیت کریمہ دے اندر ایمان والیاں نو اپنے ذات دے نال جڑا ورتارا ہے تے جو تعلق ہے یا محبت دا جڑا جذبہ اور اصول ہے طریقہ ہے اس نو ذکر فرمایا ہے، اور اس دے وچ ہی اللہ دی ذات پاک نے اس چیز نو بھی بیان فرما دیتا ہے کہ جو کچھ بھی تساڈے کول ہے یا زمین دے وچوں نکلدا ہے ایک تہاڈی تگ و دو دے نال نہیں، یہ سارے دا سارا زمین دے پیٹ دے وچوں بی دا چھپ جانا اور اس دا پھر بی دا پھٹ پینا، پھر اس پودے دا بن جانا اور پھر توڑ تک اس نو اپنے جھاڑ تک پہنچ جانا اور پھر تھانوں اس دا مالک بنا دینا، یہ سارا میرے کرم اور میرے فضل دا حصہ ہے۔ اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا کہ اے ایمان والو انفقوا من طیبات ما کسبتم، کہ خرچ کرو سونیاں چیزاں نو جڑے تسی کمائیاں ہیں، کہ جو چیز تسی کما دے جے اس دے وچوں جس وقت تسی خرچ کرو تو سونیاں چیزاں دا انتخاب کیتا کرو میرے راہ دے وچ۔ اللہ دی ذات پاک دے راہ دے وچ جڑا خرچ کرنا ہے نا، اے انساناں دی جڑی خدمت ہے، خدمت خلق جس نو آکھدے ہیں نا، انہاں دے نال ہی جڑا ورتارا کرنا ہے نا، اللہ پاک فرمادا جڑا تہاڈا انہاں نال ورتارا میری ذات دی وجہ تو ہے، تسی انہاں نال نہیں میرے نال ورتارا کرنا۔ میں تو غنی ہاں، جسم جسمانیات تو پاک ہاں، کسے شے دی مینوں، لیکن
جڑا انسان دی تسی خدمت کرنی ہے مومن نے مومن دی، اللہ پاک نے فرمایا کہ میرے واسطے دے نال جڑا تساں میرے نال ورتارا کرنا ہے۔ تو فرمایا اے ایمان والےو خرچ کرو سونیاں چیزاں نو جڑے تسی کماندے جے، وَمِمَّا أَخْرَجْنَا لَكُم مِّنَ الْأَرْضِ، اور اس دے وچوں جڑیاں کڈیاں نے اساں تواڈے واسطے زمین دے وچوں، کہ جو زمین دے وچوں فصل اگدی ہے اس دے تسی مالک بنتے جے، او میں تواڈے واسطے زمین دے وچوں کڈیاں نے۔ دوسرے مقام تے جگہ جگہ تے اللہ پاک فرماتا ہے جے میں اس درخت نوں نہ اگاواں تے تسی اگا نہیں سکدے۔ وَلَا تَيَمَّمُوا الْخَبِيثَ مِنْهُ، اور نہ ارادہ کرو ردی چیز دا اپنی کمائی دے وچوں۔ اللہ پاک نے فرمایا کہ جس وقت تسی خرچ کرو میرے راہ دے وچ تے ردی چیز دا ارادہ نہ کرو۔ ساڈا عام رویہ جڑا ہے نا وہ یہ ہے کہ جڑی چیز ناقص ہوئے یا آپ نو پسند نہ ہوئے، چاہے وہ کھان والی ہوئے، چاہے وہ کپڑا ہنڈان والا ہوئے، چاہے وہ خریداری ہوئے، کوئی چیز ہوئے، تو اسیں ایک جملہ آکھنے ہاں کہ اللہ پاک دے راہ چ دے دیو۔ اے اکثر ہے رویہ۔ اللہ پاک نے فرمایا کہ جس وقت میرے راہ دے وچ تسی کسی شے دا ارادہ کرو تو ردی چیز دا ارادہ نہ کیتا کرو، کیونکہ پیار تے محبت دے تقاضے دے خلاف ہے۔ دنیا دے تعلقات انساناں دے نال نے نا، دوست ہیں، اولاد ہے، اور کوئی بڑے آدمی دے نال تعلق ہے، تو جس وقت بھی جس انسان دے نال جے ہو جا کوئی تعلق ہوئے معاشرت دے وچ، تو بندہ کوشش کرتا ہے کہ میں جڑا تحفہ دیواں نا وہ ستھرا تے سونا تے اچھے طریقے دے نال دینا چاہیے۔ ایک عام ہر کوئی جانتا ہے اس کو۔ اللہ دی ذات پاک نے آیت کریمہ دے اندر آپ دی کرم نوازی دا تے بندے دا جڑا ذات الہی دے نال معاملہ اس تے تنبیہ فرمائی ہے کہ جے تساں میرے نال ورتنا ہوئے تے پھر ان دے ورتن دے آداب نو تساں سامنے رکھنا ہے۔ ایک عمل ہے، ایک پریکٹیکل ہے، اے اہل محبت تو سوا یہ سمجھ نہیں آ سکتا، نہ ایسی سمجھ آتی ہے۔ تو اہل محبت جڑے نے اللہ دی ذات پاک دے کامل عارف جڑے نے، وہ انسان نو اس چیز دی تربیت دی ضرورت ہے، وہ سمجھا انہاں دے نال نسبت ہوئے تو پھر بندے نو یہ سمجھ آندی کہ پیار۔ تو مالک کریم نے فرمایا وَلَا تَيَمَّمُوا الْخَبِيثَ مِنْهُ، کہ جیڑی چیز میں تانوں عطا کیتی ہے، جس چیز دا تسی ارادہ کردے جے، تو ردی چیز دا اپنی کمائی دے وچوں ارادہ نہ کیتا کرو اور اس نو خرچ نہ کرو۔ وَلَسْتُمْ بِآخِذِيهِ، اللہ پاک نے فرمایا کہ اگر تانوں کوئی بندہ ردی چیز دیوے، کھان والی، پین والی، پہنن والی، ورتن والی، وَلَسْتُمْ بِآخِذِيهِ، تے تسی اس چیز نو ناپسند کرتے جے۔ کوئی مہمان کدھرے جاوے تے انہاں نوں عزت توقیر دے نال چاہ نہ دتی جاوے، روٹی نہ دتی جاوے، ٹرن لگیاں کوئی تحفہ تحائف دے تے او برائے نام انہوں بھی چلو انج کر کے ٹرکا دیو۔ اللہ پاک نے فرمایا کہ وَلَسْتُمْ بِآخِذِيهِ، تو انہوں کوئی بندہ ردی چیز دے تے تسی انہوں پسند کرو گے؟ اِلَّا اَن تُغْمِضُوا فِيهِ، بجوز اس تو کہ تسی چشم پوشی کر لو گے اس دے کولو، کہ زبان نو بند کرو گے، لیکن تواڈے دل دے اندر ایک گل آ جائے گی کہ میرے نال دی محبت دا ورتارا نہیں آئے گا۔ محبت دا ورتارا سمجھ دے پائے جے کہ نہیں؟ اے او چیزاں نے جنہوں اللہ پاک نے ارشاد فرمایا اے راہ محبت دا سفر ہے، اور سفر دے وچ اس مسافر دی تربیت دے واسطے مالک کریم نے فرمایا کہ عالم کثرت جا کے تہاڈا رویہ جڑا میری ذات دے نال ہے، میرے واسطے دے نال ہے، اس دے وچ جڑیاں خامیاں نے میں تانوں بر وقت مطلع کرنا کہ خامی نہیں ہونی چاہیے۔
کیونکہ محبت دے راہ تے پیار دے کی ہے، اور پھر خاص کر کے اس ذات دے نال کہ جیڑا تیرا خالق بھی ہے، تیرا مالک بھی ہے، تیرا رازق بھی ہے اور غنی ہے، تو کسے شے دی اس نوں ضرورت نہیں۔ اور یہ معاملہ اس بندے دے نال جڑا تسی کردے جے خدا دی رضا دے واسطے کردے جے، تے نہ یہ لینا کہ اللہ دی ذات پاک دی خوشنودی واسطے کرنا پیا، اور معاملہ وہ کرنا جڑا ردی قسم دا ہوئے۔ اللہ پاک نے فرمایا پیار دی دنیا دے چے بڑا مشکل کام، اے نہ کیتا کرو، اے نہ کیتا کرو۔ وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ غَنِيٌّ حَمِيدٌ، خوب جان لو کہ اللہ تعالیٰ غنی ہے، ہر تعریف دے لائق ہے۔ مالک کریم نے فرمایا میں بے نیاز ہاں، غنی ہاں، مینوں کسے دی ضرورت نہیں۔ اگے فرمایا الشیطان یعدکم الفقر، شیطان تانوں ڈراندا ہے تنگ دستی دے کولوں، کہ جس وقت تسی ارادہ کردے جے کسے سہلے تے نیک کم دا، تو وہ تانوں واز کردا ہے، اور واز یہ کرتا ہے کہ اگر تو اس طرح کیتا تے تنگ دست ہو جائے گا۔ کی ہو جائے گا؟ غربت، تینوں افلاس آ جائے گا۔ وَيَأْمُرُكُمْ بِالْفَحْشَاءِ، حکم کرتا ہے تانوں بے حیائی دا۔ اللہ پاک نے فرمایا وَاللَّهُ يَعِدُكُمْ مَغْفِرَةً مِّنْهُ وَفَضْلًا، اللہ تعالیٰ وعدہ فرماتا ہے تواڈے نال اپنی بخشش دا اور فضل و کرم دا۔ وَاللَّهُ وَاسِعٌ عَلِيمٌ، اللہ تعالیٰ بڑا وسعت والا ہے، سب کچھ جانن والا ہے، سب کچھ جانن والا ہے۔ وہ ہے نا الذی یوسوس فی صدور الناس من الجنۃ والناس، کہ جنہ دے وچوں تے انساناں دے وچوں بھی کی نے وسوسے ڈالتے ہیں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ نے فرما دے نے کہ کسے بخیل نو اپنا مشیر نہ بنا کے تیرے دل دے وچوں وسعت قلبی لے جائے گا۔ کی کٹ لے گا؟ وسعت قلبی کٹ لے گا، تیرے دل دے اندر وسعت نہیں رہ جائے گی۔ اللہ پاک نے فرمایا کہ شیطان دے واز دے کولوں ڈر کے تے بھوک تو ڈر کے میرے نال میرے راہ دے وچ چیز وہ تانوں ہمیشہ پھیڑے حکم دیندا تے بے حیائی دا۔ اللہ پاک تانوں کی کردا ہے؟ اپنی بخشش تے فضل و کرم دا وعدہ فرماندا ہے۔ کی کردا ہے؟ فضل و کرم دا وعدہ فرماندا ہے۔ یہ ایک حقیقت ہے۔ ادب اور احترام، میں ایک واقعہ سنانا چاہنا ہاں۔ سارے سلسلے ایک جی چیزاں اسی انہوں سارے حضور بھی نہیں پسند کرتے، تو وہ ہے بھی یہ تالی دے صفت چاہتا۔ تو طالب علمی کا ایک واقعہ ہے، جامعہ قادریہ فیصل آباد اسی پڑھتے ساں، تو انجے طالب علم بیٹھے سی، تو انہوں ایک طالب علم نے گفتگو کی تھی بھی اسی درس دے دانے منگن واسطے گئے، تو ایک جگہ تے اسی گئے کہ جیڑی چھوٹی جی عبادت سی، تو سانوں اتھے رات پہ گئی مسجد دے وچ۔ تو اسی کیونکہ سوال کرنا سی، دانے دا سوال کرنا سی، اسی وہ مسجد دے سپیکر تے سورہ یوسف دی آیتاں پڑھنیاں، وہ بڑا خوش اعلان سی جیڑا وہ طالب علم سی۔ میں کہ سورہ یوسف دی آیات کریمہ پڑھنیاں شروع کیتیاں جہاں سپیکر ہے، میں کہ شروع کیتی جس وقت آیت، تو کوئی میں تھوڑے جی جویں الفاظ پہلے پڑھے نا، تو ایک بندہ بھجا آیا، بڑی جویں معلوم ہے دوروں کدھروں آیا ہے، تو ساہ انہوں چڑھیا آیا، انہیں میں نے 100 روپیہ دیتا۔ خیر وہ 100 روپیہ اس وقت بہت بڑی، میں بڑا حیران ہویا بھی تھے گھر تو چھوٹے جائے نے، تو یہ پتہ نہیں کنے، کوئی 2 3 4 منٹ گزرے تو پھر ایک بندہ آ گیا پیسے لے۔ وہ میں جنہ چر پڑھتا رہا نا، وہ بڑے عزت احترام دے نال لیا کے تو مینوں پیسے دے وے۔ خیر قرآن پاک دی تلاوت جس ویلے ختم ہو گئی، سانوں انہاں آکھیا وی سواڈا کھانا بھی آوے گا تے صبح تسی جانا نہیں، مل کے جانا ہے۔ سانوں گھر پتہ لگ گیا بھی اتنے کوئی بزرگ رہندے نے تے انہاں ساڈی مہربانی کیتی ہے۔ خیر اسی 5 7 10 طالب علم جنہیں بھی ساں، وہ اسی صبح آکھے جس وقت وہ بندہ آیا انہیں آکھے بھی آؤ تسی ملاقات کر لو۔ وہ اسی گئے تو اتھے موڑے ڈٹھے ہوئے، تے ایک منجی پئی اندے تے ٹرے پائے ہوئے، تے چنگیرا انہاں دے جو کپڑے جتیاں ہر شے رکھیاں ہوئیں۔ وہ کہ جس طرح اسی بیٹھے
تو وہ بندیاں بڑی سانو ملے، سائیں ملے، ملن تو بعد جناب نے فرمایا بھی انہاں پیش کرو۔ انہاں بڑی عزت توقیر دے نال بھی جویں کوئی نوکر تے غلام تے اس طرح انہاں پھڑ کے تے سانو وہ پیش کیتے۔ وہ کے بعد ہی سانو پتہ لگا بھی بزرگ نے سائیاں خوب پاکاں آخر اس طرح دا جناب دا تصور سی۔ اللہ دی ذات پاک دے راہ دے وچ انفاق فی اللہ دا، میں حقیقت بیان پہ کرنا ہوں، حالانکہ انہوں کوئی پتہ نہیں سی بھی یہ طالب علم میرا اندر نال تعلق ہے یا واسطہ ہے۔ وہ آندہ آج تک وہ محبت، وہ عنصر اور انی توقیر اور عزت اور اس قسم دے نقش ذہن دے اتے کہ ثبت ہوئے نے مٹ نہیں سکے، بالکل قطعی طور تے انج ثبت ہو گئے۔ بس یہ اس طرح دا معاملہ اللہ دی ذات پاک نے حقیقتاً مالک کریم نے حکم دیتا ہے کہ میرے راہ دے وچ جس وقت تسی خرچ کرو ردی چیز دا کدی بھی، اور اے نہیں سی کہ کوئی بندہ کثرت یا قلت دا رولا نہیں ہے گا، لیکن ان وچ پیار نظر آنا چاہیے۔ ہاں بالکل بالکل محبت۔ تو حضور دے کول جس وقت بھی کوئی بندہ اس طرح دا کردا سی تو میں چنگیر دے نواں پونا تے کوئی معمولی جی شے تو سائیاں سامنے پیش کیتی، جناب جس وقت بھی کوئی چیز آندی اسی وقت خیرات کر دیندے سن، ان رکھ دے نہیں سن، قطعی طور تے سائیں رکھ دے نہیں سن، اسی وقت خیرات کر تو پیش کیتا گیا۔ تو سائیاں سارے چوں زیادہ انہوں پھڑ کے تو انہوں چوم کے تے سائیاں فرمایا انہوں رکھ دے سی۔ تو یہ قرآن پاک دا ہے سورۃ توبہ دے اللہ دی ذات پاک دا کہ جنہیں زیادہ خیرات کیتی انہیں ریاکاری نہیں کیتی، جنہیں اپنی مزدوری دے نال میرے راہ دے وچ دتی، مزدوری کر کے وہ بھی میرے اجر تو محروم نہیں رہ جا۔ ایندے چ سورۃ توبہ دے یہ قرآن پاک دی نصیحت ہی۔ تو اللہ دی ذات پاک دے محبت دے راہ دے وچ مالک کریم نے فرمایا کہ میرا جڑا معاملہ تہاڈے دے نال ہے میری طرفوں کرم نوازی دا ہے، فضل دا ہے، عطا و بخشش دا ہے، اور اس دا جڑا جواب میرے نال تہاڈا تعلق جڑا ہے وہ ادب اور احترام دا ہونا چاہیے ہے، پیار اور محبت دا ہونا چاہیے ہے۔ اگر پیار اور محبت دا عنصر شامل نہ ہوئے تو اس نو مالک کریم تا غنی ہے، انہوں تو ضرورت ہی نہیں ہے گی۔ اور جس بندے دے نال تو معاملہ کرنا پیا ہے تیرا ان دے نال ذاتی تعلق نہیں، تیرا تعلق خالق دے نظر دے نال ہے۔ تو بارگاہ رب العزت دے وچ جس وقت کسی چیز نو محبت دے نال پیش کیتا جاوے تو ان دا انداز، ان دا ادب دا طریقہ اللہ پاک نے سکھایا ہے۔ دیکھو اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا، اللہ پاک نے ارشاد فرمایا اعوذ باللہ من الشیطان الذین یلمزون المطوعین من المؤمنین فی الصدقات، کہ جڑے لوگ ریاکاری دا الزام لاندے نے خوشی خوشی خیرات کرن والیاں دے اتے مومناں دے وچوں۔ ایک صحابی سن، انہاں کئی ہزار درہم دی صورت وچ غزوہ تبوک واسطے پیش کیتا، تو مشرکین اور کفار نے آکھیا بھی یہ ریاکاری دے نال دیندا پیا بھی میرا نام اتھے چنگا ہو جائے گا۔ اچھا والذین لا یجدون الا جہدہم ویسخرون منہم، اور جڑے نادار نہیں پاندے بجوز اپنی محنت اور مشقت دی مزدوری تو تے اے انہاں دا مذاق اڑاندے نے۔ ایک صحابی سن، انہاں کول کوئی چیز نہیں سی، انہاں رات مزدوری کیتی، مزدوری دے پیسے لائے، کھجوراں لئیاں، کھجوراں لے کے سا حضور دی بارگاہ چلے۔ تو جس وقت وہ جنہ زیادہ خدمت کیتی انہاں نو ہور تا گل آکھ کچھ نہ سکے تو انہاں کہنے ریاکاری شابش واسطے پہ جاندہ۔ جس وقت تو صحابی وہ چنگیر دے تے کھجوراں لے کے گئے تو انہاں نو مذاق کر کے ٹھٹھا کر کے آکھیا کہ اندے نال غزوہ تبوک فتح پیا ہوندا۔ اے زمین دے اتے گل ہوندی پیا سال میں کثرت دے وچ۔ اللہ دی ذات پاک نے قرآن پاک لا رائب کتاب دے وچ دوواں دا رد فرمایا۔ اللہ پاک نے فرمایا کہ جڑا وہ زیادہ خدمت کرنے والے نے وہ ریاکار نہیں، جنہ اپنی محنت دے نال سارا کچھ بیان کیتا تسی ان دا مذاق اڑا دے جے۔ اللہ پاک نے فرمایا ساخر اللہ منہم، اللہ سزا دے گا انہوں نے اس مذاق دی۔
وَلَهُمْ عَذَابٌ علیم، انہاں دے واسطے دردناک عذاب ہے، انہاں دے واسطے کی ہے؟ دردناک عذاب ہے۔ تو بارگاہ رب العزت دے وچ قلیل کثیر دا نہیں ہے گا، محبت دا عنصر شامل ہونا چاہیے ہے۔ اس واسطے قرآن پاک دے وچ قیامت والے دن اعمال نو تولیا جاوے گا، گنیا نہیں جانا، تولیا جاوے گا تے گنیا کیوں کہ انہاں دے وزن ویکھیا جاوے گا، اور ان دے وزن جڑا ہے وہ اخلاص دے نال وزن بندا، کہ جس عمل دے وچ اخلاص ہوئے گا وہ عمل وزنی ہوئے گا، تولیا نہیں جاوے گا کہ انہیں 10,000 واری نفل پڑھے نے انہیں نا، اخلاص ہویا تو پھر اس دے وچ وزن ہے۔ تو اس واسطے فرمایا کہ گنتری نہیں ہونی، تولن دی گنتری ہونی، اگر تول لینا بھی کی ہے اندے وچ تے کی نہیں ہے۔ روح دا وزن جڑا ہے پنڈاں دے حساب دے نال، پارا معمولی جی شے وے اینی کو ہوندی ہے، پنڈ ہوندی پارے دے کچھ بھی نہیں ہوندا، کھلار بہت ہے وزن کوئی نہیں، پارے دا وزن ہے کھلار کوئی نہیں ہے، کھلار کوئی نہیں۔ مولانا روم اس دے اتے ذکر فرمان لگے نے تو قرآن پاک دے 2 آیتاں اور بھی ہیں وہ بھی میں عرض کراں گا۔ اللہ جناب نے فرمایا آنکھ جو دید آپ را نہ کو نہ دریگ، فرما دے نے کہ جس انسان نے نہر ویکھی ہے تے نہر دے اتے بیٹھا ہے، وہ کسی نو پانی تو روکے گا بھی تو کڑھا پریل جانا ہے، تو مشک پریل جانا ہے، تو کولا پریل جانا ہے، تو جگ پریل جانا ہے۔ خاصا کو دید آن دریاؤ میگ، فرما دے نے خاص کر کے وہ شخص جڑا سمندر تے بدل نو ویکھن والا، بے بارش بدل دے وچ لا متناہی پانی ہے، 15 منٹ بدل دی بارش ہوندی ہے تے 15 منٹاں تو بعد بمشکل تمام ہے کہ کوئی بندہ یہ گل رکھے کہ یا اللہ پاک معاف کر، جس وقت تو واچھڑ لیندی ہے تے پورے کھڑاک دے نال تے ہوا دے نال تے وہ جس وقت زوردار بارش آندی ہے تو 15 منٹاں بعد ہر کوئی ہاتھ جوڑ کے کھلو جاتا ہے۔ تے اگر کوئی رومی فرما دینے کہ نہر والا بھی نہیں روکدا، تے جنہیں سمندر ویکھیا ہوئے تے جنہیں کہ رحمت دا بدل ویکھیا ہوئے تے بارش دا کہ پانی وسدا ویکھیا ہوئے، وہ کسی نے روکے گا نہیں، نہ روکے گا۔ اس دے اتے مولانا روم نے فرمایا تمثیل مرد حریص، کہ حریص بندے دی مثال نہ بھی نندہ رزاقی حق را، کہ جس نے اللہ تعالیٰ دی رضاکی اور رحمت دے جڑے خزانے نو ویکھن والا، کہ اس نے جن نے اللہ دی ذات پاک دے خزانیاں نو اور اس دے رضاکی نو کیے نہیں ویکھیا، اس دی مثال کندے اورا بمورے، اس دی مثال کیڑی دے نال ہے۔ کس دے نال ہے؟ کہ در خرمن گاہے بزرگ با دانا گندم می کوشت، کہ جس نے کھلواڑے دے وچوں ایک دانہ چگیا ہے، انہوں چک ماریا سو تے اس دانے نو لے کے تے او بھج پئی ہے، کدی اتے کدی تھلے، کدی ڈگ دی کدی نس دی کدی کر دی۔ یہ عام مشاہدہ ہے کہ جتھے بول پیا ہوئے نا اتھے کیڑے مکوڑے دانے کیڑیاں ہوندیاں نے، وہ پھر جس دانے ڈھوندیاں نے تے حالت مولانا روم نے اس دی بیان فرمائی ہے۔ جیڑی گل بھی فرما دیں نا مشاہدے طرح کر دیں، ہاں بھی پہلے مثال وہ دیندے نے بھی جن دے سمجھن دے وچ نہ کوئی روڑا نہ رہ جاوے۔ تو فرما دیں نے کہ حریص انسان دی مثال جن نے اللہ دی ذات پاک دی رضاکی دے خزانیاں نو اور اس دے رحمت دے خزانیاں نو نہیں نہ ویکھیا ہویا، ان دی مثال اس کیڑی دی طرح ہے کہ در خرمن گاہ بزرگ با دانہ گندم میں کوشد، وڈا بول گندم دا کھلواڑا اس نے چک ماریا ایک دانے نو، می کوشد تے انہوں چک مار کے تے او بھج پئی ہے، و می جوشد جوش دے وچ پوری توانائی دے نال انہیں چک پڑیا، و می لرزت کدی دانہ اتے کدی او تھلے کدی کمب دی ڈگ دی ڈھیندی، فرمایا و با تجیل می کشد، اور جلدی جلدی انہوں کھچن دی کوشش کرتی ہے، کدی اتے کدی تھلے کدی وہ جلدی جلدی کوشش کس واسطے کرتی ہے
کہ وسعت آخر مرہ نمی بینت، کہ اس کھلواڑے دی جڑی فراخی ہے نا، تے اس بول دا جڑا وزن تے وہ بول دے وچ جو دانے جننے پے نے کہ انہوں نہیں ویکھیا ہویا، انہوں نہیں ویکھیا۔ وہ اس واسطے کہ وہ آندی ایک دانہ اس دی واسطے ہرس والی اکھ جڑی ان دے اتے وہ دانہ پردہ بن گیا ہے بھی کدھر مالک کھلواڑے دا مینوں ویکھ نہ لوے تے دانہ میرے کو کھو نہ لوے، دانہ میرے کو کہ انہیں وہ کھلواڑا ویکھیا نہیں ہے گا، ایک دانے نہیں انہوں اس دانے دے پردہ بن گیا ہے۔ رومی فرماندے نے کہ حریص جڑا انسان جس دے کول رزق ہے نا، وہ اللہ دی ذات پاک دی رضاکی اور اس دے خزانیاں نوں نہیں جاندا، اس واسطے کہ اس کیڑی دی طرح کہ جن نے کھلواڑے دے وچوں ایک دانہ ویکھیا ہے تو انہوں لے کے بھج پئی ہے کم دی ٹردی، کیونکہ انہوں کھلواڑا نظر نہیں آیا۔ رومی فرماندے نے کہ جن نے اللہ دی خزانیاں تے خدا دی ذات پاک نوں نہیں نہ جاندا انہیں، کہ جن نے نہر ویکھی ہوئے وہ بھی پانی تو نہیں موڑدا، جن نے سمندر ویکھیا ہوئے تے پھر ابر رحمت ویکھیا ہوئے، کہ ان دا دسو کی حال ہوئے گا، اس دی حال سمجھ آ گئی جے کہ نہیں؟ تو فرماندے نے کہ رضا کی اللہ دی صفتہ نے رضا کا ہے، طاقت والا ہے، مالک ہے، قاسم ہر شے ہے نا، تے جنہ دے تو اللہ پاک نے ان دے دل دے تو یقین دی دنیا چاہ کے حجاب اٹھ گئے نے، دسو اللہ کو کوئی شے لکا کے رکھے گا؟ کوئی لکا کے رکھے گا؟ مولا کریم نے فرمایا تھانوں جو کوئی شے بندہ ردی دے وے تے تسی انہوں پسند کرو گے، سوائے اس تو کہ تسی چشم پوشی کر جاؤ تے گھر آ کے آکھو گے دل تو میرا کردا سی پیچھا موڑ دے پر میں شرم آ گئی موڑ، آکھ دے جے کہ نہیں آکھ دے؟ سمجھ آئی جائے؟ پوچھے کوئی بھی کی مہمانی کیتی سو؟ مہمانی تو کیتی سسو پر ایویں کیتی سی نہ کرن رنگی کیتی، سندے رہندے جے نا گل، اے آداب نے جڑے نے تے راہ خدا دے وچ چلن دے واسطے تو پھر بڑی محبت دی ضرورت ہے، بڑی عقیدت دی ضرورت ہے، بڑے ہی پیار دی ضرورت ہے۔ جی مور پردانہ دا شان مور پردانہ لرزاں شود کوزے خرمن ہائے خوش میاں مور پردانہ ازاں لرزاں شود چونٹی دانے دے اتے اس واسطے کمبدی ہے کیونکہ انہیں چنگے ڈھیراں نے ویکھن تو اندھی ہوندی ہے، انہوں کے ڈھیر نظر نہیں آتا۔ ایک گل صاحب خرمن ہمیں گوئے صاحب خرمن ہمیں گوید کہ ہے ایسے کوری پیش تو معدوم شے جناب فرمانے صاحب خرمن ہمیں گوید کے ہے، جڑا کھلواڑے دا مالک ہے نا وہ آخدا ہے کہ افسوس ہے تیرے اتے کی ہے؟ افسوس ہے، ایزے کوری پیش تو معدوم شے، انے پن دی وجہ تو تیرے واسطے معدوم شے بھی کوئی چیز بن گئی ہے، کہ جو کچھ تیرے کول ہے یہ کتھوں آیا ہے؟ یہ عدم دے وچوں وجود دے وچ آیا، پھر جس وقت وجود اور صورت دے وچ آیا جو چیز بھی ہے
یہ نہ ہون وچوں ہون چاہیے. تو جس نے اس نو وجود عطا فرمایا ہے اس نے پھر فرمایا کہ میں دے تے پھر عدم لے آواں گا. کنتم اموات کی کراں گا پھر اس دے اتے جنوں اسی آکھنے ہاں کہ فانی شے ہے. تو مولانا روم فرما دے نے کہ ڈھیر والا مالک یہ کہندا ہے کہ افسوس ہے تیرے اتے کہ تیرے انے پن دی وجہ تو تیرے واسطے جیڑی چیز نہیں ہے گی کوئی ان دی حقیقت نہیں معدوم شے وے تو انہوں شے سمجھی بیٹھی ہیں. یہ بھی کوئی چیز ہے, یہ بھی کوئی یہ اج ہے تو پھر یہ نہیں ہونی, تیرے ہاتھ چ ہے تو پھر کوئی نہیں. اسی ہر روز یہ گل آکھنے ہیں کہ بڑی اللہ دی خیر سی, ہر طرح دا اللہ پاک دا فضل سی, ہر چیز میرے کول سی. پتہ نہیں ایک باری ہویا کہ یہ کوئی چیز بھی نہیں رہ گئی, کوئی چیز بھی نہیں رہ گئی. آکھنے ہیں نا مالک کریم ارشاد فرما دینے کیفا تکفرون باللہ, اللہ پاک نے فرمایا میری ذات دا تسی کیویں انکار کر سکتے جے. وَكُنْتُمْ أَمْوَاتًا فَأَحْيَاكُمْ, حالانکہ تسی مردے ساجے تانوں اس نے زندگی دیتی. ثُمَّ يُمِيتُكُمْ, پھر تانوں مارے گا. ثُمَّ يُحْيِيكُمْ, پھر تانوں زندہ کرے گا. ثُمَّ إِلَيْهِ تُرْجَعُونَ, اور پھر تانوں پلٹائے جاؤ گے, اس کی طرف پلٹائے جاؤ گے. مولانا روم فرما دینے کہ اللہ دی ذات پاک کہ تواڈے معاملے نو جس وقت ویکھدا ہے حدیث تے نو مالک کریم فرمادا ہے کہ وہ کیڑی دی اکھ دے اتے جویں پردہ بن گیا نا ایک دانہ تے وہ انھی ہو گئی. فرما دینے کہ جو کچھ تیرے کول ہے انہیں تیری محبت دی اکھ ساری نو کی کر لیا ہے, انھا چکیتا ہے. تو کہ کچھ بھی نہیں جاندا سوال نے پن تو کہ معدوم شے نے تو کوئی شے سمجھنا ہے. جی تو ذخیر من ہے خرمن ہے ماں دیدائی تو ساڈے ڈھیراں دے وچوں ایو کچھ ویکھیا ہے. اللہ پاک فرما دے نے کہ تینوں میرے خزانیاں دے وچوں صرف ایک دانہ نظر آیا ہے تے ڈھیر تینوں نظر نہیں آیا. کدرا دانہ بجا پیچیدہ ہی اس واسطے کہ تو اس دانے نو چمڑی ہوئی ہے کیونکہ تینوں ہور شاید نظر کوئی نہیں آتی. جس وقت تیری نظر صرف ایک دانے تے آ کے رک گئی ہے, ایک فانی چیزاں تے آ کے ختم ہو گئی ہے, فرما دیں تینوں ڈھیراں دی وسعت دا کی پتہ لگے کہ کنیاں خزانیاں دا میں مالک کہاں. جی تو نہیں ہے جسم بالا جسے فرماندے نے اے بصورت ذرہ کیواں راب ابھی تو کہ ذرے دی جڑا بظاہر ذرہ ہے ایک چھوٹی جی چیز ہے. فرماندے نے تو بظاہر ذرہ ہے کیواں راب ابھی. فرماندے نے کہ زول ستارہ ہے تیری حقیقت بلندی رکھ انہوں ویکھ کے مورے لنگی تو لنگڑی کیڑی ہیں سلیمان راب ابھی جا کے سلیمان نو ویکھ بادشاہ نو ویکھ.
تو نہیں جسم پہلا دیتا ہی، تو جسم نہیں بلکہ تو اکھ ہے، بلکہ کی ہیں اکھیں۔ صرف جسم تے اکتفا نہ کر، مشاہدہ تے اکھ نو، اکھ دے نال ویکھ۔ واہ رہی آ جسم کر جان دیتا ہی، اگر جان نو ویکھ لویں گا تو جسم تو نجات پا جاویں۔ فرماتے نے کہ جسم فانی ہے، روح باقی ہے۔ جے تینوں اگر روح دی حقیقت دا عرفان ہو جاوے اور روح دے نال تیرا تعلق روحانیت دا تین سمجھ آ جاوے، تو جناب فرماتے نے کہ بظاہر تو جسم ہے، حقیقت تیری کی ہے وہ روح ہے۔ فرماتے نے کہ روح نو ویکھن دی کوشش کر، کہ روح نال تعلق پیدا کر۔ جی آپ دی آدمی دی فرماندے نے آدمی دی دست، کہ آدمی پہچانن تے ویکھن دا نام ہے۔ آدمی دی دست، آدمی کی ہے ویکھن دا نام ہے۔ مالک کریم نے قرآن پاک کی جگہ جگہ تے فرمایا، جس وقت اپنی مخلوق تے اپنی تخلیق تے اپنی چیزاں دا ذکر فرمادا ہے نا تخلیق دے اعتبار دے نال، تو جگہ جگہ تے فرما دے اے میریاں نشانیاں ہیں لیکن صاحب عقل دے واسطے۔ کس دے واسطے؟ دانا دے واسطے، پہچانن والے دے واسطے، جانن والے دے واسطے، جانن والے دے واسطے۔ تسی جتھے بھی قرآن پاک دی تلاوت کر کے ویکھو گے، جتھے تخلیق کائنات دا تفکر کائنات دا بیان آوے گا، اللہ دی ذات پاک ارشاد فرمان گے کہ میریاں نشانیاں ہیں صاحب عقل دے واسطے، جانن والے دے واسطے، جیڑا حقیقت دا پہچانن اس دے واسطے ہے۔ اس دے رومی فرما دیں آدمی دی دستو باقی لو میں پوست، بندہ اکھ دا نا ہے، ویکھن دا نا ہے، باقی کی ہے گوشت تے پوستے، ہر چشمم دیدہ آستان چیز ہے، جیڑا اس دی اکھ نے ویکھیا چیز ہوئی ہے، چیز اننے نو کچھ بھی نظر نہیں آتا، بینا نظر آتا۔ علامہ صاحب فرما دیں دل بینا بھی خدا سے کر طلب، آنکھ کا نور دل کا نور نہیں، آنکھ کا نور دل کا نور نہیں۔ جی کوہرا غرقہ کو کوہرا غرقہ کند یک خم زنم چشم خم چون باز باشد سوء یمن۔ جناب مثال کر دیں جناب فرما دے نے کہ ایک گھڑا پہاڑ نو ڈبو دیندہ ہے۔ کس نو ڈبو دیندہ ہے؟ پہاڑ نو ڈبو دیندہ ہے۔ جدوں گھڑے دی اکھ سمندر دی طرف کھلی ہوئے تا موگا نہیں ہوندا جناب، موگا تے نہر دے نال موگے دا تعلق ہے، نہر دا دریا دے نال تعلق ہے، دریا دا سمندر دے نال تعلق ہے۔ تو جویں جویں تعلق بندا جاندا ہے اون دے مطابق اون دا موگا ہوندا، اون دے مطابق اون دا موگا ہوندا ہے۔ ڈیماں دے دار تسی کھلے ویکھو، جس وقت تو کھل دے نے تو کئی میل تک انہاں دی ذات جڑی ہے نا وہ اگاں جاندی ہے۔ تو رومی فرماندے نے
چوں بدریا راہ شدہ جانے خم، جدوں اکھے وجود والے گھڑے تے جان دا دریا دی طرف راہ بن جاوے، خم با جائے ہوں برادر اشتلم، تے وہ جڑا گھڑا ہوندا ہے نا وہ دریا جائے ہون دے نال آزمائی کردا ہے، پنجا آزمائی کردا ہے۔ کی کردا ہے پنجا؟ میں مثال تنی مرد کرنا کہ سیدنا موسیٰ علیہ السلام نو فرعون نے صرف یہی ویکھیا کہ موسیٰ علیہ السلام میرے کول پڑھے نے، میرے اساں تربیت کیتی، اساں انہوں پالیا، اے وہ موسیٰ علیہ السلام ایویں ہی ہیں جویں دوجے بندے نے۔ تو جس وقت موسیٰ علیہ السلام دے نال اس دی لڑائی شروع ہو گئی، تے لڑائی جڑی سی وہ موسیٰ علیہ السلام نال نہیں سی، وہ خدا دی ذات دے نال۔ اسی طرح نمرود ہے، انہیں سیدنا ابراہیم علیہ السلام دے پاک وجود نو ویکھیا، جسم نو ویکھیا، لیکن ابراہیم علیہ السلام دے نظر حقیقت تے نہ گئی، لڑائی کندے نال ہو گئی۔ اسی طرح سیدنا نوح علیہ السلام دی قوم نو 950 سال آپ نے ابلاغ کیتا، تبلیغ فرمائی، لیکن انہاں کسی وقت بھی گل نو منن دی بجائے یہ آکھن کہ جیڑا تسی سانو عذاب دا ڈراوا دیندے جی وہ عذاب آندا کوئی نہیں، عذاب آ جاوے، پھر آندا کیوں نہیں؟ تسی جو آندے جی عذاب آوے گا، کیوں نہیں آندا عذاب؟ تو پھر سیدنا نوح علیہ السلام نے بارگاہ رب العزت دے وچ جویں انبیاء علیہ السلام دا ادب و احترام ہوندا ہے، آپ نے عرض کیتی کہ یا اللہ پاک صبح تے شام میں انہاں نو ہمیشہ تیری طرف بلایا ہے، انہاں دا انکار جویں جویں میں بلاندا گیا وددا ہی گیا ہے، تے اخیر وچ فرمایا کہ اگر ہن اے اس جہان دے اتے رہے تے جڑا انہاں چ جمن گے وہ بھی ایہو جہی ہون گے۔ تو اللہ پاک نے فرمایا قالا نوح رب لا تذر من الارض قالا نوح رب لا تذر الارض من الکافرین دیارا۔ تو عرض کی تھی کہ اللہ پاک نے ذکر کر کے دسیا قالا نوح رب کہ روح نے قالا نوح رب نوح علیہ السلام نے مینوں آکھیا کہ اے میرے رب لا تذر الارض من الکافرین دیارا، کہ روح زمین اتے یہ منکر نہیں رہنے چاہیے، تو پھر وہ نہ رہے۔ نشاندہی اس واسطے کیتی اللہ پاک نے بھی انہاں نوں چیتا رہے بھی یہ جڑا عذاب دے تسی گرفتار چے، یہ جڑا روز نوح علیہ السلام نو آندے ساجے عذاب آندا کیوں نہیں، پہچان لو۔ مینوں اس دے پروں جڑا عرض کیتی نوح علیہ السلام نے کیتی، تو چیتا رہنا چاہیے، نالے ڈوبو تو نالے پہچانو۔ تو پھر جڑے بچے وہ فرمایا کہ اوہی بچن گے جڑے نوح علیہ السلام دی آواز تے انہاں دے نال کشتی تیار ہوئے نے۔ بھی یہ سارا نظام جڑا میں قائم کیتا ہے ارسال رسل نو ویکھ لو کہ نوح علیہ السلام دی رسالت کی سی، انہاں دی نال جڑا تعلق ہے اس دی حفاظت کی ہے، اور جڑا منکر ہوئے اس دا عذاب کی ہے، یہ ساری مشاہدہ سامنے آ گیا۔ مولانا روم فرماتے نے چوں بدریا راہ شد جانے خم، کہ جس وقت روح دا کہ تعلق پیدا ہو جاوے کہ دریا دے نال خم با جائے ہوں برادر اشتلم، کہ وہ جڑا گھڑا ہے نا جسم والا وہ کہ جائے ہوں دے نال آزمائی کرتا ہے، کہ رڑ گئی ہر شے اتھے کچھ بھی باقی نہ رہ گیا، جڑا وہ آندے سن بھی عذاب آندا کیوں نہیں۔ اللہ پاک نے فرمایا بچنا بھی ان نہیں ہے جڑا تیرے نال ہویا، تے جڑا ڈوبے گا انہوں یاد بھی رہے گا بھی یہ نوح علیہ السلام دی آکھن اتے سارا کچھ ہوندا پیا ہے۔ جی زاں سبب جناب ایک مسئلہ سمجھان لگے نے، اس نو سنو۔ زاں سبب کل دریا بود گرچہ لط کے آمد گویا
کہ قرآن پاک دے وچ اللہ دی ذات پاک نے جگہ جگہ تے مخاطب کیتا ہے، فرمایا کل کہ محبوب تسی آکھو، کہ آکھو محبوب تسی آکھو۔ ہن جڑا بندہ اے آکھے کہ اے جڑا کلام ہے اے اللہ دا کلام نہیں، تو حضور نے فرمایا ہے کوئی پیچھے شے رہ جائے گی؟ نہیں نہ رہ جائے گی۔ یہ جڑا کل فرماندہ پیا ہے وہ کون پہ فرماندے نے؟ اللہ پاک فرماندہ ہے تو آکھ، کی آکھ؟ تو آکھ۔ تے ہے یہ قرآن ہے کہ یہ قرآن ہے۔ اللہ حضرت فرماندے نے کل کہہ کے اپنی بات بھی تیرے منہ سے سنی، اللہ کو کس قدر ہے تیری گفتگو پسند، یعنی گفتگو پسند۔ تو فرماندے نے کہ جگہ جگہ دے اتے اللہ دی ذات پاک نے اس واسطے فرمایا ہے کہ زاں سبب کل گفتہ ہے دریا بود، کہ جڑا کل آکھیا ہے نا یہ سارا اللہ دا آکھیا ہے، گرچہ نطقے احمد گویا بود، اگرچہ بولن والا حضور دی ذات ہے لیکن ہے ہی قرآن، ہے کی ہے قرآن۔ مولانا روم نے اس دے اتے جناب نے فرمایا کہ بلبل دی بولی تسی بندیاں نو کولو بولدے سندے ہوو گے، ککڑاں دی طرح بندے بولدے نے، تتراں دی طرح بندے بول لیندے نے، بالکل ہو بہو بندے آندے نے بھی یہ گھر تتر پیا بولدا ہے کہ بندہ پیا بولدا۔ اللہ پاک نے ہر چیز نو اتنا علم انسان نو عطا کیتا جاری کردا۔ رومی فرماندے نے کہ بلبل دی بولی بولنا ہور چیز ہے تے بلبل دا دل لے آنا ہور چیز ہے۔ تو بلبل دی بولی تو تسی بندیاں کولو سنی ہوئے گی، لیکن بلبل دا دل بلبل دے وچ ہی ہے، اور کسے دے وچ کہ یہاں وہ پھل نو ویکھے گی تے فرماندے نے کہ پھل نے اون دے نال گل کیتی، انہیں پھل دے نال گل کیتی ہے، کسے تیسرے نو پتہ ہے کہ وہ ویکھے گی تو چکے گی۔ رومی فرماندے نے کہ وحی دا تعلق قلب دے نال ہے، سارے وحی تا صحابہ اکرام نے ویکھے، لیکن کی آکھیا گیا ہے جناب اے حضور نے فرمایا کہ میرے رب نے مینوں آکھیا، سارے اے تا ویکھیا کہ حضور دے اتے نزول وحی دا نازل پہ ہوندی ہے، جس صورت وچ بھی ہو وحی دے جننے بھی صورتاں سن، لیکن کی آکھیا گیا ہے سواد یا قلبی دی صورت تو اور کسی جگہ تے نہیں، حضور نے ہی فرمایا کہ میرے رب نے مینوں آ فرمایا ہے۔ رومی فرماندے نے کہ جڑا حضور دا فرمایا ہویا ہے وہ کندہ ہے کہ وہ تو فرماندے نے کہ اے دا تعلق کس دے نال ہے؟ اس دا وہی دا تعلق دل دے نال، کس دے نال ہے؟ دل دے نال ہے۔ جی دریا جناب فرماندے نے گفتائے و جملہ در بحر بود، کہ حضور دا جڑا فرمایا ہویا ہے سارا کچھ کہ جو بھی آکھیا وہ سمندر دا موتی ہے، وہ کی ہے وہ گلاب کہ دل شرح بود در دریا نفوذ، کہ حضور دے قلب اطہر دا تعلق کس دے نال ہے؟ ذات خدا دے نال ہے، ذات خدا دے نال ہے، بے مثل تعلق ہے، بے مثل۔ اللہ دی ذات پاک ساڈے دل نو یقین دی دنیا نصیب فرماوے، اپنی رحمت اور اپنے فضل دے نال ساڈے دلاں نو روح سیاہی تو، ساڈے دلاں نو گناہگاری تو اپنی رحمت دے نال سوچ اور فکر دے وچ اللہ دی ذات پاک نورانیت پیدا فرما دے۔ ہیرس اور لالچ دے کولوں یا اللہ پاک ساڈے دلاں نو محفوظ رکھ، اپنے پاک دروازے دے نال وابستگی رکھ۔
سوا اپنے دروازے تو کسی دے نال ساڈا تعلق دل دا قائم ہے۔ اپنے آقا صلی اللہ علیہ وسلم دا ادب اور احترام نصیب فرماوے۔ ایک دفعہ